محمد وبارک وسلم ثم صلی علیہ وقت دی نزاکت کو مد نظر رکھ کے میں ایکلو کلام تساں حضرات دی خدمت دے اندر پیش کرنے تساں میں جڑ جڑ کے باسو محبت نال سن سو جیڑی گال تو کو پسند آوے تے سونی لگے تو تساں کیا آکھنا ہے سبحان اللہ نا مزہ نہیں آیا جیڑی سبحان اللہ میں کو چاہیے وہ سبحان اللہ دیو سبحان حالی بھی ادھی سبحان اللہ یہ میں تو سامنے زور پورا لاونا ہے تو سب پوری زور لا کے سبحان اللہ آکسو تو میں انشاءاللہ کلام شروع کرنے اللہ پاک کو خوش رکھے سونڈ والے بھائی کتھے گئے تشریف گھرنا ون بہت ہی خوبصورت کلام تو آغاز کریں دا پیاں اللہ نے اپنے محبوب کو کتنا سونا بنایا ہے حضور دے حسن تو گال شروع کریں دا پیاں عرض پیا کریں دا تیرے جیانا کوئی حسی واللیل زلفاں مکھ محجبی تیرے جیانا کوئی حسی واللیل زلفاں مکھ محجبی تیرے جیانا کوئی حسی واللیل زلفاں مکھ محجبی ہے شان تیری قرآن مبین واللیل زلفاں مکھ محجبی تیرے جیانا کوئی حسی واللیل زلفاں مکھ محجبی پہلا شیر تو نہیں جھولی دے اندر سٹیں دا پیاں حضرات کنو دعا کی انسا شیر پڑھ کے جڑے بیلے شیر ختم تھی وے سجا ہاتھ چاہ کے سبحان اللہ آکھنی ہے انشاءاللہ عرش تے خدا راضی فرش تے محمد مصطفیٰ راضی اللہ دا سونا محبوب ہے اللہ دا سونا محبوب ہے کونو مکان دا مطلوب ہے اللہ دا سونا محبوب ہے کونو مکان دا مطلوب ہے کونو مکان دا مطلوب ہے دو جگنے جیندے زیر نگی واللیل زلفاں مکھ محجبی شان تیری قرآن مبین واللیل زلفاں مکھ محجبی تیرے جیانا کوئی حسی واللیل زلفاں مکھ محجبی خود آپ بیٹھا آنکھ خدا کائنات اندر میرے سوا اینجا شیر پڑھتا پیاں حضرت جی اینجا شیر پڑھتا پیاں کہ میری زندگی ہی کولو بڑا شیر نہیں آیا جڑا میں ہون پڑھتا پیاں ہون میں دیکھنا چاہتا کہ راجن پور دی سرزمین دے اتے اشاق رسول چوکھن یقیناً جڑے اے بیٹھے ہو سارے نبی دے دیوانے پروانے مستانے بیٹھے ہو مولانا نصر الرحمن صاحب شیر توری نظر کریں دا پیاں آؤ سنو خود آپ بیٹھا آنکھ خدا کائنات اندر میرے سوا کائنات اندر میرے سوا کائنات اندر میرے سوا بدتے تو سونا کوئی نہیں بدتے تو سونا کوئی نہیں واللیل زلفاں مکھ محجبی تیرے جیانا کوئی حسی واللیل زلفاں مکھ محجبی ابو بکر فاروق عثمان علی تیرے یار سارے حق دے ولی جڑا ساریاں کو منن والا ہے سجا ہاتھ چاہ کے سبحان اللہ ہن سینے دا زور لا کے سبحان اللہ ابو بکر فاروق عثمان علی تیرے یار سارے حق دے ولی تیرے یار سارے حق دے ولی سب یار نبی دے پیارے نے پر یار غار دے کیا کہنے سب یار نبی دے پیارے نے پر یار غار دے کیا کہنے جنم گیا لڑکا بیدا پھڑ کے اس عمر جرار دے کیا کہنے اس عمر جرار دے کیا کہنے تے جندہ ہاتھ محبوب دا
سجا ہاتھ چاک سبحان اللہ آکھنی ہے او جنو طاہر آقا ویر آکھے اس حیدر قرار دے کیا کہنے ابو بکر فاروق عثمان علی تیرے یار سارے حق دے ولی تیرے یار سارے حق دے ولی تیرے یار سارے حق دے ولی جیندہ عقیدہ جیندہ نظریہ میرے عقیدے تے نظریے نال میچ کرے ہن آؤ میں شیر دے آخر وچ ایک گال کریندا پیاں جے تہاڈا نظریہ میرے نظریے نال میچ کرے تبل سجا ہاتھ چا کے سینے دا زور لا کے سبحان اللہ آکھی آؤ شیر سنو ذرا ابو بکر فاروق عثمان علی تیرے یار سارے حق دے ولی تیرے یار سارے حق دے ولی تیرے یار سارے حق دے ولی ساڈا ایمان ساڈا یقین ساڈا ایمان ساڈا یقین واللیل زلفاں مکھ محجبی تیرے جیا نہ کوئی ہنسی واللیل زلفاں مکھ محجبی بہت بڑے خاندان دے چشم و چراغ حضرت توسوی دا بڑا نام ہے پاکستان وچ حضرت توسوی رحمت اللہ علیہ نے اپنے علم دا اپنی تحقیق دا لوہا منوایا ہے اور میں اس چیز دا اعتراف کرنا کہ اج اگر ساڈا ایمان محفوظ ہے تو اندے وچ حضرت توسوی رحمت اللہ علیہ دا بہت بڑا کردار ہے